میں ٹک ٹاک سے ویکھدا منڈیاں نوں کڑیاں نوں کسنے نہ جاندا گفٹ ماردے نے کڑیاں نال میچ لاوندے نے اور سنو پترو گل سنو ٹک ٹاک والیو بڑی وڈی گل سمجھان لگا ہے اوے بیٹی کسے دے ویکھ نہ مریا کر بھائی الیاس جملہ سننے والا ہے ارشد گل بڑی وڈی ہے سننے والا جملہ ہے بیٹی کسے دے ویکھ نہ مریا کر نام نمبر چوری کریا کر نہ رکشے پیچھے مریا کر نہ پردیاں پیچھے کھڑیا کر نہ پارکاں وچ وڑیا کر نہ ویکھی حسن شریکاں دے سکھ ملدے